میلاد والا نبی آیا ایک باری اینا اونچا سبحان اللہ فرماؤ مدینے آواز چلی جاوے میں سرگودہ ہی بیٹھا نا مہربانی فرماؤ میں تھوڑی بڑی تعریف کرنا پورے پاکستان چکے میں سرگودہ جدو جاواں میں کدے سبحان اللہ والوں مایوس نہیں آیا پورا سال بعد غالباً میں آیا تو جنی سبحان اللہ جوڑ کے رکھی نا وہ ساری میں نو دے دے میں نال لے جاواں کوئی زور نہیں لگا رہے زور لگا کے بولو سبحان اللہ نہیں توڑے کو صحیح نہیں بولیا جا رہے سٹیج والے ادھر تسی بول کے بخاؤ بلا کین سبحان اللہ کیونکہ میں نے لگتا تجھے شام دا بولے کوئی نہیں ہے نا تو ساں بھائی اپنا تے نال دے دا ہاتھ چوکے سبحان اللہ فرماؤ گلا خراب ہو جے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی راتی نبی پاک دا ملا سی میں سبحان اللہ کہتا رہا میں دعا کرنا علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے اپنے امی تے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے میں ہن بلوال پہنچنا ہے تے انہاں جو سبحان اللہ توڑے نہ بوتی آکھی نہ تے انہاں آکھنا بیک لو ساڑھے کو بوتی کروا گے نے سرگودے والے انہاں کو بول دے نہیں لہذا توڑی بھی عزت معاملہ روند نہیں مارنا اچھا اچھا بولی جو سبحان اللہ اللہ نے رضا فرما تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا پروردگار نے اپنی پہچان کرا دیا فرمایا بڑی برکت والی ہے میری ذات فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا پروردگار نے فرمایا میری بڑی برکت والی ذات جنہیں آسمان بنایا آسمان دے اندر برج بنائے فرمایا سراجا وقمرا منیرا فرمایا جنہیں برج بنائے جنہیں آسمان جو سورج بنایا چمکتے چمکانے والا سورج بنایا قمر بنایا اپنی پہچان کرا دیا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیر پروردگار نے فرمایا میری بڑی برکت والی ذات جنہیں اپنے یار دے او کتاب نازل فرمائی جڑی فرق کرنے والی کتاب لیکون للعالمین نذیرا فرمایا تاکہ یار عالمین ڈر سنانے والا بن جائے اپنی پہچان کرا دیا فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر پروردگار نے فرمایا بڑی برکت والی میری ذات جدی قدرت دے ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے اللہ نے اپنی پہچان کرا دیا فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ پروردگار نے فرمایا اے بھی میری پہچان میں آسمان بنائے اے بھی میری پہچان میں برج بنائے چن بنایا سورج بنایا اے بھی میری پہچان میں قرآن نازل کیتا اے بھی میری پہچان میری قدرت دے ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ فرمایا ماذا دینے نہ بالیا میرے بندیاں نو میری ایوی پہچان کرا دے فرمایا میں اور ربا جڑا ہر ویلے محمد چہرے وال ویکھدا رہندا فرمایا الذی یراک حین تقوم فرمایا او وے نہیں بولے سبحان اللہ فرمایا الذی او وے یراک جیڑا تیرے چہرے وال ویکھدا ہے یا اللہ کدوں فرمایا حین تقوم تو جتھے بھی قیام کرے رب تیرے والی ویکھدا رہندا ہے سرگودہ دے نوجوانوں مسلم ٹاؤن آون والے ہو کیسی بات ہے سارا جگ رب وال ویکھے تے رب تکدا ہی تیرے والے ہیں
اس ساری کائنات رب وال ویکھے تے رب فرماندا الذی یراک حین تقوم، اللہ فرماندا میں ہر ویلے ویکھدا تیرے وال رہنا۔ مینوں سچی دسیا جے او کنا کو سونا ہوے گا جنوں رب کہدا میں تینوں بنا کے تینوں ہی ویکھدا رہنا۔ ایک کاریگر کوئی اچھی چیز بنا لینا پھر انہوں دکان دے اندر نہیں رکھ دا، انہوں باہر لٹکا دیندہ، کیوں؟ آن جان والا ویکھے تے میری کاریگری دی صفت کرے، تعریف کرے۔ اللہ نے بھی یار نو بنایا تے یار نو بنا کے نا اللہ نے بھی یار نو بنایا تے بنا کے جدو اپنی قدرت دے آئینے دے ویچ وکھیا نا تے خالق نے فرمایا اچھا اس جملے نے میں تھوڑا ہور آسان کرا، تسا کوٹھی بنوانی ہوئے نا تے اپنے کسی یار بیلی نو کہو گے یار کو کاریگر دس، کو ٹھیکیدار دس، کوئی انجینئر دس جڑا اچھی جی کوٹھی بنا کے دے وے تے کاریگر آوے تو تسی کہو گے ذرا اپنی کاریگری تے دکھا، میں تیرے کل کوٹھی بنوانی ہے۔ وہ اشارہ کر کے کہے گا جی آ کوٹھی بھی میں بنائی ہے، او مسجد میں بنائی، او مینار بھی میں بنایا، تے آخر تے سارا کچھ دکھا کے ایک کوٹھی دکھا کے آکھے گا بنائیاں تے میں بڑیاں نے پر انج دی کوٹھی میں کدے بنائی نہیں، اے میری کاری دا شاہکار ہے۔ اللہ نے بھی آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبی بھیج کے فرمایا آ میں بنائے نے، پر جدو محمد دی باری آئی تے آخر تے بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے نے پر انج دا میں بھی کوئی نہیں بنا، انج دا ماں بھی کوئی نہیں بنایا، ایڈا ہی سونا بنا دیتا، اپنی کاری دا شاہکار بنا کے بھیج کے نا فرمایا انج دا میں بھی کوئی نہیں بنایا، ایڈا سونا بنایا کہ آپ بنا کے تے آپ ہی کہندہ میں ویکھ دے تیرے والا رہنا، ویکھدا ہی تیرے وال رہنا، ایڈا سونا ایڈا سونا بنا کے بھیجیا۔ حسینہ جمیلہ دم موڑ دیتا، حسینہ جمیلہ دم موڑ دیتا، حسینہ جمیلہ دم موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، قلم توڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا۔ هو الذي يصوركم في الأرحام كيف يشاء، خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير، لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين۔ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، ایڈا سونا بنایا کہ جگ بھی او دے والی ویکھ دے تے رب بھی۔ تھوڑا جا حوالہ بولو، باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کہ دل کو شہید نہ ہو جائے۔ لنگر ہو رہے ہے کہ نہیں ہے جی؟ پھر کیوں نہیں بول دے بھائی؟ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاتا ہے۔ تے جیدی امی نے 10 کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تو سننی ماں دا پتر بولے سبحان اللہ، کیونکہ جدہ کھائیے او دا حاسم صاحب کو جائے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، ایڈا سونا بنایا۔ مگر جے میں حسن تے آج گل چھیڑی تو پھر ساری حسن تے ہی ہو جانی ہے، مگر میرا موضوع سخن اگلی آیت مبارکہ ہے۔ گرامی قدر حضرات میں نو بھائی جان کہہ رہے سنو، شیر ضرور سنایا جے۔ جگ بھی ایدے والا ویکھدا تے رب بھی ایدے والی ویکھدا، اج جنہ نہیں نہ ویکھیا اڈیاں چوکے کہندے نبی میرے ورگا سی، پر جنہ ویکھیا نا وہ کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں بولے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری،
جنہ ویکھے کہندے نے چپ کر میرے علی تھے جا نہیں بولن دی جنہ ویکھے کہندے انہوں نے پوچھنا ہجرت دی رات تے غار ثور اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہیں کیونکہ ایک نماز پڑھیے کعبے چتے لکھ دا ثواب ہے اتھے کائنات دا حج ہوندہ پر صدیق نے کعبہ چھڑیا لکھ دا ثواب چھوڑیا تے یار نال او مدینے وال ٹوری جا رہے عشق نے آکے اکھیا اے ابو بکر مکہ چھڑ کے تے مدینے وال جا رہے ہیں تے صدیق تینوں لکھ دے ثواب دی لوڑ نہیں اکھیا میں لکھ کی کرنا ہے جی یار دا مکھی نظری نہ آیا اساں لکھ کی کرنے جے یار دا مکھ ہی نظری نہ آوے سانو 50,000 مسجد نبی دا قبول ہے پر یار دا مکھ دے وے کیا کرانگے نا وہ غار چلے گئے تے جھولی چ رکھیا ماہی دا سر تے اے انج کر کے نا نہیں سمجھے تے آسان کر دے وہاں آج میں ریل چ رکھ کے لوکی قرآن نہیں پڑھ دے ہجرت دی رات صدیق نے غار چ گودی دی بنا لی ریل تے ویچ رکھ لیا قرآن والا تے اے انج جھک کے نا تے ویکھی جا رہے تے ویکھی جا رہے نالے ویکھ دے نالے کہندے نے اج رج رج ویکھو اکھیونی اج رج رج ویکھو اکھیونی مڑ آنا جانا قسمت دا اج رج رج ویکھو اکھیونی مڑ آنا جانا قسمت دا یا انج کہندے ہونگے چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نا رجدا ہے کیوں نہ چاہوے تینوں ویکھن دا اے ثواب تائک بری حج دا ہے کعبہ چھڑ کے یار نو لے کے مدینے وا ٹر پے تے آکھیا اوتھے ایک حج ہوندا ہے تے ایتھے لاکھ کروڑاں حجاں سبحان اجازت دے وہ اللہ یا رسول اللہ حق یا علی مرحبا مرحبا اونچا بولو مرحبا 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 سبحان اللہ اے جڑی میں گل سناواں لگنا ویکھن اوتے جدوں میں پڑھی سی نا اے گل تے او سارا دن تے رات میں روندیاں گزاری تے اگلے کئی دن میں کفیت وچ رہیا جدوں میں اے گل پڑھی نقیب صاحب قبلہ بھائی جوید بٹی صاحب میں ایک کتاب وچ پڑھیا کہ ایک صحابہ کے بعد بعض صحابہ دا معمول سی جدوں رات نو سوندے سن تے قسم اٹھا کے سوندے سن کہ میں جدوں صبح جاگنا ہے تے میں ہور کوئی کام نہیں کرنا پہلا کام ایک کرنا ہے کہ میں جدوں آنکھ کھلنی ہے تے رخ مصطفیٰ ویکھنا ہے وہ کی کر دے سن جدوں صبح آنکھ کھل دی سی نا تے آنکھ کھول دے نہیں سن جاگ بھی جاندے سن تے اکھیں اگے ہاتھ رکھ کے نا تے گلیاں چ ٹوڑے ٹوڑے نبی پاک دے حجرے دے باہر آ کے بیٹھ جانا جدوں حضور نے آنا تے نعرے لگنے سرکار آ کے تو انہوں نے اس طرح کر کے ہاتھ رکھا کے اللہ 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 تسی بولے ہی نہیں سبحان اللہ انہاں دے عشق دی کیفیت ویکھو او انج نبی نو ویکھدے سن ٹک ٹکی لگا کے اکھ جھپک دے نہیں ایک دن حضرت ابو ہریرہ دا معمول سی نا ہر ویلے نبی پاک دے سامنے بیٹھے رہنا تے اے اس طرح کر کے نا حضور ول ویکھدے رہنا سبحان اللہ اپنا گھر نہیں حضرت ابو ہریرہ نے بنایا ساری زندگی نبی پاک دے دروازے چ بیٹھ کے گزار دیتی ساری زندگی حضور نو ویکھدا رہنا ایک دن نبی پاک نے قریب بلا کے فرمایا ابو ہریرہ انج نہ کریا کر عرض کیتی جی سونا حکم ہوے فرمایا روز ملن نہ آیا کر ایک دن بعد آیا کر ایک دن چھٹی تے ایک دن زیارت ایک دن بعد آیا کرو اٹھ کے نا تے ٹر پہ حضرت ابو ہریرہ اے جتھے کیمرہ لگا نا اینی کو دور مسجد نبی وچ نا ایک ستون سی جدا نام سی اس نے حنانا
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مسجد نبی دا ستون جڑا حضور دے غم میں چرویا کھجور دا درخت دا او تنا سے نا انہوں اس تنے حنانہ کیا جاندہ ہے اتھے تک حضرت ابو ہریرہ پہنچے نا تے او دے اوپر تو ہو کے مڑ واپس آگئے تے واپس آ کے کہندے کہتا تو ساں دیتا ہے پر میرے کولوں نہیں جے رہا جانا اور میں نے سچی دسو جڑے ایتھو لے کے اوتھے تک یار دی جدائی نہ برداشت کرن پتہ نہیں جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا ہوئے گا نا دا کی حال ہویا ہوئے گا یار دے باجو کیویں دن گزار دے ہو من گئے میرا دل کر دے دا نقشہ میں پیر باہو کو لو نہ پوچھ کے دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ سبحان اللہ سبحان بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد وے خنا رجا لکھ لکھ چشمہ ہک کھولا ہک کجا ایک نہ ڈٹھیا مینوں صبر نہ آوے اور کدے ول بھجا مرشد دا اے دیدار میرا کامل پاؤ مینوں لکھ کروڑا حاجا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت میلاد مصطفیٰ وادی سون تو بھی آئے سرفراز صاحب بھی ماشاءاللہ ہر محفل چ اپنا پورا قافلہ لے کے تشریف لے کے انہوں نے دور دراز علاقے تک جتھے بھی آواں اے بیٹا ماشاءاللہ میرا شاگرد بھی ہے تے چھوٹا جا ہوندا سی اتنا سارا جدو دائے ماشاءاللہ آ رہا ہوں تے ماشاءاللہ خود عالم دین بن گیا مکمل ماشاءاللہ درس نظامی کر چکے چھوٹے چھوٹے سانے بچے جدو بالکل چھوٹے چھوٹے جدو میں تقریرہ کرنا آنا تے انہوں نے بڑی گڈی پیچھے دوڑنا کرنا ماشاءاللہ سننا کرنا ساری ساری رات بیٹھنا آج خود عالم دین بن گیا الحمدللہ علی ذالک اللہ تعالیٰ انہوں نے بخت بلند فرمائے نبی پاک اپنے دین دی خدمت لی قبول فرما لینا گل ویکھن تے ٹر پہ جڑے انہوں ویکھ لیندے نہ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کسی نو ویکھ دے ہی نہیں سبحان اللہ او نہیں پھر کسی نو ویکھ دے جڑے اس ماہی نو ویکھ لیندے نے سبحان اللہ انہاں دی نگاہاں کو جچدا ہی نہیں جڑے مصطفیٰ کریم علیہ السلام دا دید کر لیندے بے شک اللہ نے فرمایا الذی یراک حین تقوم اللہ فرماتا میں ہر ویلے تیرے والی ویکھدا رہنا حضرت موسیٰ علیہ السلام دی واری آئی نا تے فرمایا اے بچے نو چپ کراؤ حضرت موسیٰ کلیم علیہ السلام دی واری آئی نا تے اللہ نے فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي فرمایا سونیا تو فکر نہ کر میں تینوں اپنی اکھ دے سامنے رکھ کے پالاں گا بوا پھراؤندا ہوئے گا گھر پھراؤندا ہوئے گا وچ میرا موسیٰ پلے گا او موسیٰ جدے واسطے فرعون نے لکھاں بچے قتل کر چھڑے اوہی موسیٰ اسے فرعون دے گھر رب نے پال لیا تے فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي اللہ فرمایا اے موسیٰ دی ماں تو فکر نہ کر ویڑا فرعون دا ہوئے گا ویچ موسیٰ ہوئے گا تو میری آنکھ دے سامنے پلے گا آنکھ دے سامنے پر جدو آئی نا کملی والے دیواری تے کافر ہمارے پتھر میرے نبی نے رو کے اے انج آسمان وال ویکھیا نا انج آسمان وال ویکھیا تے اللہ نے فرمایا کملی والیا سونے محبوبہ تو کر صبر یا اللہ میں کنہ کو صبر کرا اللہ فرمایا سونیا تو صبر کر تو میری اکھیاں دے ویچ وسنا ہے تو میری اکھیاں دے
وسچ وسنا ہے فَإِنَّكَ بِأَعْيُنِنَا فرمایا تو میریاں اکھیاں چ وسنا ہے موسیٰ دی واری آئی تے فرمایا اکھ یار دی واری آئی تے فرمایا اکھیاں سبحان موسیٰ دی واری آئی تے فرمایا سامنے یار دی واری آئی تے فرمایا اکھیاں دے وچ وسنا یارو کنا کو سونا ہوئے گا جنہوں رب کہے میں بیخ دے تیرے بر رہنا تے تو میریاں اکھیاں دے ویچ واسنا ہے سبحان اللہ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا اللہ فرما تو میریاں اکھیاں دے ویچ واسنا ہے ایٹا سونا انہوں رب ہر ویلے ویخ دے یا اللہ کدو ویخنا ہے فرما الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ فرما جدو بھی تو قیام کرے نا قیام کرے جتھے بھی تیرا قیام ہوئے میں رب دی اکھ تیرے مکھ تے رہن دی ہے اچھا سرگودے دے پڑھے لکھے نوجوانوں میں نو سچی دوسو وہ کوئی مقام ہے جتھے رب دی اکھ نہ ہوئے پتہ چلے رب دی اکھ ہر جگہ ہے تے رب فرماندا ہے جتھے تیرا مکھ ہے اوتھے میری اکھ ہے رب دسنا چاہندا ہے جتھے تیرا مکھ ہے اوتھے میری اکھ ہے جتھے میری اکھ ہے اوتھے تیرا مکھ ہے میں دنیا نو دسنا چاہنا نہ محمد رب تو واقع نہ رب محمد تو واقع سبحان اللہ سبحان اللہ اسی تو ہمیں کو واقع نہیں ہاں بے شک بے شک خدا بھی نہیں کہہ سکتے پر خدا تو جدا بھی نہیں کہہ سبحان گرامی قدر حضرات الذی یراک حین تقوم اگے رب نے فرمایا تقلبک فی الساجدین اس آیت ذرا غور کرنے تو سا فرمایا محبوب میں تینوں ویکھنا جدو تو سجدہ کرنے والے چ دورہ کرنے توجہ ہے وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ فرمایا جدو سجدہ کرنے والے چ دورہ کر دیو میں اس ویلے توہانوں ویکھنا انہیں سجدہ کرنے والے کونے تے دورہ کیے بعد مفسرین نے فرمایا کہ نبی پاک مدینہ طیبہ تہجد ویلے اٹھ کے مدینہ دی گلیاں چ پھر دے سن کہ میں دیکھاں کہ میرے صحابہ کدھر ستے تے نہیں میں تے انہاں نوں جگراتے دینا آیا پر لگی والیاں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندا رہو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے نبی پاک جدو مدینہ دی گلیاں چ نکلنا تے صحابہ دے قرآن پڑھن دی گلیاں چ انج آواز ہوندی سی جی میں شہد دیاں مکھیاں کٹھیاں ہو جاواں تے انہاں دے بن بناماں دی آواز آندی ہے مگر بعد مفسرین نے فرمایا کہ اس آیت دا اے معنی نہیں او کیے میں آج یہ موضوع اس واسطے بھی شروع کیتا کہ بعد لوگ انج دے بھی پیدا ہو گئے نے جڑے کہندے نے معاذ اللہ نبی پاک دے ماں باپ چکے حضور دے بچپن چ انتقال کر گئے انہاں حضور دا اظہار نبوت دا دور نہیں ویکھیا اس واسطے انہاں نبی دا کلمہ نہیں پڑھیا وہ کہندے نے کہ معاذ اللہ نبی پاک دے والدین مسلمان نہیں یعنی نبی پاک دے والدین دے ایمان دے اتے حملے کیتے جا رہے لوگاں نے اپنی کتب دے اندر بھی لکھیا تے تقریراں چ بھی بیان کیتا آئیے مدرہ قرآن چو نبی پاک دے والدین دا ذکر اس حوالے نل کراں پڑھا قرآن جو سبحان اللہ فرماؤ ایک باری سارے یا اللہ جڑا اونچا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے اے بھائی بٹی صاحب ایک ہونے پتہ لگ جانا کیونکہ ابو نو تے ڈر نال کوئی جی کہہ ہی لیندا ہے تے امی نو تے رواج نہیں نہ رہا ہے نا ایک کی بندہ جنوں جی کہندے ہو وہ تانوں پتہ ہی کئی بیلی جیاں نو جی کہی جاندے میں یہ نہیں کہندا بالا دی ماں نو جی نہ آکھو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو یا اللہ جڑا اونچا بولے اپنی امی نو جی کہہ کے بلاوے کرے یا اللہ جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اونچا بولے اج اپنے تے اپنے ماپیاں دے گناہ معاف کرا کے لے جاوے اللہ نے رضا فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ پروردگار نے فرمایا کملی والے جدو سجدہ کرنا والے جدو دورہ کرنا ہے سونے میں تینوں ویکھنا علماء فرما دینے اللہ نے فرمایا کملی والے آدم نے بھی منو سجدہ کیتا ابراہیم نے بھی منو سجدہ کیتا اسماعیل نے بھی منو سجدہ کیتا تیرے سارے بڑیاں نے منو سجدے کیتے اللہ فرماتا کملی والے آدم تو لے کے آمینہ تک جڑی جڑی ماں دے باپ وچ وسدا رہے ہیں نہ انہاں سارے چ تینوں ویکھدا رہیا اللہ نے ارشاد فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ لوگ کہندے نے نبی دے ماں پہ بتاں نوں سجدے کردے سن او معاذ اللہ مشرکین سن اللہ فرماتا مشرکین نہیں سن ساجدین آدم تو لے کے آمینہ تک سونے میں تینوں بھیجے یونا بیچے جڑے سجدے میری ذات نو کر دے رہے ہیں
تے میں ہر سجدہ کرنے والے چ تینوں ہی ویکھدا رہیا وتقلبک فی الساجدین پاویں ہوئے آدم تے پاویں ہوئے ابراہیم پاویں اگ وچ چھالا مارن دا ویلا ہوئے تے پاویں نوح دی کشتی دا ویلا ہوئے اللہ فرماندا تو جتھے جتھے وسدا رہو میں تینوں ویکھدا ہی رہیا پتہ چلیا رب قرآن چ فرما رہا ساجدین اللہ فرماتا آدم تو آمنہ تک سونے جتھے جتھے میں ترہ تے جڑی ماں دے شکم وچ 9 مہینے وسدا رہیا انہوں نہیں پتا کدھر منہ کر کے سجدہ کر لے وہ نبی تے جانوران شعور ایمان دے دے ایک دن نبی کریم علیہ السلام دے خون مبارک نکلیا میدان احد نبی پاک دا دند مبارک زخمی ہویا نا ہونٹ مبارک دے وچ دند لگ گیا تو حضور دا ہونٹ زخمی ہو گیا خون نکلے صحابہ نے خون کٹھا کر لیا ایک جگہ تے آندا صحابی نے نبی پاک دا ہونٹ مبارک اپنے منہ چ ڈال کے اینا چوسیا کہ حضور دا ہونٹ مبارک زرد ہو گیا دوسری روایت ایک بھی یہ کہ نبی پاک نے ایک مرتبہ پچھنے لگوائے تے حضور علیہ السلام نے حجامہ کروایا نا تے خون نکلیا خون مبارک صحابہ نے ایک پیالے چ جمع کر لیا نبی پاک نے صحابہ بل دیکھیا ایک صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ دے والد حضرت ابن سنان رضی اللہ تعالی نبی پاک نے بلا کے فرمایا اے میرا خون لے جو تے کدھر ایسی مقام تے رکھ کے وہ کسے دی نظر نہ پوے وہ خون رسول لئی جا رہے تھے زیارت کری جا رہے سرگودے والے سچی دسی او یار 15 صدیاں دے بعد سانو سید زیادہ نظری آوے نا تے اسی او دے قدم ہی ڈھہ پہنے ہیں اسی او دے قدم چوم لینے سید اے دے ویچ نبی دا خون ہے تے جدے ویچ نبی دا خون ہوئے اسی او دے قدم ہی ڈھہ پہنے ہیں تے یار جڑا پیالے ویچ خون رکھ کے نبی دا تے زیارت کردہ لئی جاوے او کڈا خوش بخت صحابی کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے صحابی جد خون مبارک لے کے تھوڑی جی دور گئے نا تے خیال آیا میں رکھن آیا ساں کتھے رکھاں خیال آیا اتنی کائنات جو پاکیزہ جگہ ہے جتھے میں نبی دا خون پاک رکھاں ایڈی پاک جگہ حضور غزالی زمان رحمت اللہ علیہ فرما دنے کہ جدو اسرائیل میرے نبی دی روح مقدس نو لے کے گئے نا عرش الہی تے جدو نکال کے وصال پاک تو بعد تے جا کے عرض کی تھی یا اللہ کچھ روحاں نیک ہوں دیاں نے او علیین چ جاندیاں تے جڑیاں گناہگار روحاں ہوں دیاں سجین چ جاندیاں نے جبری اسرائیل روح لے کے گئے نا تے عرض کی تھی یا اللہ اے تیرے محبوب دی روح پاک ہے اے کچھ سجین چ جاندے نے کچھ علیین چ جاندے نے تے یا اللہ میں اے تیرے محبوب دی روح نو کتھے رکھاں بھائی علیین چ تے محمد غلاماں دیاں روحاں جانیاں نے سجین چ محمد دے دشمناں دیاں روحاں جانیاں نا ہن اسرائیل نے پوچھا کہ روحاں دے مقام تے اینے تے تیرے محبوب دی روح پاک انو کتھے رکھا ایڈی پاک جگہ کیڑی ہے اللہ نے فرمایا اسرائیل ایڈی پاک جگہ کوئی ہے ہی نہیں جتھے محمد دی روح نو رکھا جتھوں لے کے آیا سے اوتھے ہی رکھیا اوتھے ہی رکھیا جتھوں لے کے آیا انو وجود مصطفیٰ ہی رکھیا اس واسطے اسی کہنے ہیں اعلیٰ حضرت نے فرمایا انبیاء کو بھی اجل آنی ہے مگر اتنی کہ فقط آنی ہے آنی مطلب ایک آن دی آن واسطے نبیوں نے موت آن دی ہے نہیں ادھر روح نکالی تو ادھر نالی واپس کیوں ایک آن دی آن واسطے نبیوں نے موت آن دی ہے نبی زندان لا یموتون نبی مردے نہیں یاد رکھیو اللہ انہوں نے کھاما نو رزق بھی عطا کر دے گرامی قدر حضرات آج خون نبوت دی واری آئی نا تو ان صحابی نو بھی خیال آیا ایڈی پاک جگہ کوئی نہیں جتھے نبی پاک دا خون رکھاں کتھے رکھاں دائیں بائیں ویکھیا کوئی سمجھ نہ آوے اے انج کر کے نا پھر صحابی رسول نے اے گردن جھکائی تے آکھیا عشق دیا مفتیا وہ کوئی فتوہ ہی دے میرے ماہی دا خون میں کتھے رکھ کے آما ان عشق دے مفتی نے جڑا فتوہ دیتا صحابی رسول تیری عظمت تو صدقے جاما انہاں انج کر کے پیالہ لگایا لبا دے نال نہیں بولے سبحان اللہ بھائی شریعت ہے خون پینا جائز ہی نہیں پر پی گئے کیوں پی گئے بابا بلے شاہ کو پوچھ کے آنے بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم میراب خدا قراب خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم راب خدا
عاشق دا سر نہ کعبہ کہ نہ کربلا بے صدا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، سرکار کی آمد، سرکار کی آمد، سرکار کی آمد، آستانہ عالیہ چورا شریف، زندہ باد، سبحان زندہ اللہ، باد، سبحان زندہ باد۔ اللہ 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 آمین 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 آمین۔ صحابی رسول جب خون نبوت پی کے آئے نا تو نبی پاک دے سامنے آئے تو حضور نے فرمایا رکھ آیا، عرض کرتے ہیں جی رکھ آیا، ایسی جگہ رکھ آیا کسے دی نظر نہیں پانی۔ مسکرا کے سید عالم نے فرمایا تینوں کی لگتا منوں نہیں پتا تو میرا خون پی آیا۔ تو مسکرا کے عرض کرتے ہیں جی کی کردہ ایڈی پاک جگہ نہیں لگی جتھے میں نبی دا خون رکھے آما۔ نبی پاک نے فرمایا صحابہ کسے دنیا تے ٹردہ پھردہ جنتی ویکھنا جی سونے اب قادے فرمایا مالک بن سنان نو ویکھ لو ایک دنیا تے جنتی ٹردہ پھردہ جنتی۔ عرض کی دی کملی والی آئے دا کمال کی ہے، فرمائے نے نبی دا خون پی لے آئے، جدیاں رگا جو محمد دا خون یاد ہے او دیتے دو دخ دیا کہ حرام ہو جاندی ہے۔ مسلم ٹاؤن سرگودہ والے ہوں جدے بچ نبی دا خون یاد ہے او تے جنتی ہے، او ماپیاں دی کی شان ہوئے گی جنہ دا خون محمدیاں رگا وچ پیادا بھائی جدے چ نبی دا خون جاوے او جنتی ہے تے جدہ خون نبی چاہ جائے وہ جڑے ماپیاں دے خون نے وجود محمد دی پرورش کیتی ہوئے انہاں ماپیاں دی عظمت دے کیا کہنے اس ماپیاں دی شان دے تو ہاڈی تے میری ماں نہیں مان ساڑیاں ماما دے پینا تھلے جنت ہے۔ اچھا جیدہ بیریا ٹاؤن چے 10 مرلے دا پلاٹ نکل آئے انہوں راتی نیند نہیں ہوندی کہ میں اینا امیر ہو گیا او مائی کینی کو امیر ہوئے گی جدے پیران تھلے رب دی ساری جنت ہوئے۔ تیری تے میری ماں دے قدمہ تھلے ساڑی جنت ہے تے جڑی ماں ہی محمد دی ہوئے، سبحان اللہ، وہ جڑی کملی والے دی ماں ہوئے، سبحان اللہ، اس ماں دی عظمتانو لکھاں تے کروڑاں سلام۔ سبحان اللہ۔ اے ساڑا بچہ قرآن حفظ کر جائے نا تے لوگ مٹھائیاں بڑھ دے دیگاں پکا کے تقسیم کر دے محفلہ کران دے پوچھئے کیوں تو کہندے نے اینی خوشی ہے کہ 3 سال چا ساڑے پتر نے سینے چا قرآن محفوظ کر لے ساڑا پتر حافظ قرآن ہو گئے۔ نبی پاک نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ انج دے نور دے تاج پاوے گا کہ نبی پوچھن گے یا اللہ اے کھڑے نبی نے، اللہ فرمائے گا نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے۔ میں نے سچی دس ساڑا پتر 3 سال چا قرآن حفظ کرے تے رب سانو نور دے تاج پاوے۔ او امی تے ابو نو رب کیڑے تاج پاوے گا یار جنہ دے پتر تے 23 سال قرآن نازل ہوندہ رہا ہے۔ ساڑے پتر حافظ قرآن تے آمنہ دا پتر صاحب قرآن، سبحان اللہ، اس ماں دی عظمتانو کون بیان کرے جڑا پتر ہی صاحب قرآن ہوئے، سارے نبیان دا امام ہوئے۔ ہور آسان کر دے مجھے سبحان اللہ فرماؤتے، سبحان اللہ، ملاد تے سوندے رہو گے ساری زندگی، پر او ماپیاں دی عظمت بھی سنو نا جنہ سانو ملاد والا رسول عطا کیتا ہے۔ بھئی قبر چ کنے سوال نے؟ آواز نہیں آئی، 3 سوال نے، یہ بھی پتہ کیڑے نے؟ یہ بھی پتہ ہے مجھے کملی والے دی رحمت ہے نا۔ صبح میٹرک دا پیپر ہوئے نا تے رات نو پیپر واٹس ایپ تے سارا آجے نا کہ بھئی آؤٹ ہو جے پیپر، کوئی بچہ چوری کر کے تے واٹس ایپ تے سارے بیلیوں 10 دے صبح ہے پیپر ہونا
تو گورنمنٹ وہ پیپر کینسل کر دینی ہے کہ پیپر آؤٹ ہو گیا، چونکہ بچوں کو پتہ لگ گیا کنے سوال نے تے کیڑے کیڑے نے، لہٰذا پیپر چینج ہوئے گا، دوبارہ بنے گا کوسچن پیپر، پھر پیپر ہو گے، لہٰذا پیپر کینسل ہے۔ واہ مدینے دیا تاجدارا تیری رحمت تو صدقے جاواں، امت نو 1500 سال پہلے ہی دس دیتا 3 سوال آنے نے تے اے آنے۔ بھائی قبر دا پیپر ہی میرے نبی آؤٹ کر دیتا، پیپر ہی آؤٹ کر دیتا تے رب نے بھی کینسل نہیں کیتا۔ آکھیا سونے اچھا ان کڈا بدبخت امتی جڑا پھر بھی تیاری نہ کرے۔ اللہ اللہ سونے تے رحمت وکیل میں کیتی 3 10 چھڑے کے 3 نہیں آنے نے تے آنے نے تیاری کر کے۔ سبحان اللہ سبحان اللہ۔ پہلا سوال انہیں مر ربک تیرا رب کیڑا؟ آکھیا ربی اللہ، اللہ میرا رب۔ ایڈا وڈا سوال ہے، دوسرے دی لوڑ ہی نہیں سی، پر نالی دوسرا سوال آ گیا، آکھیا ما دینک تیرا دین کیڑا؟ آکھیا دین الاسلام، دین اسلام میرا دین ہے۔ ایڈا وڈا سوال تیسرے دی لوڑ ہی نہیں، نالی تیسرا سوال آ گیا۔ تُسا غور کیتا جو پیپر دیں سو تو اوپر لکھیا ہوندہ سی کہ پہلا سوال لازمی ہے، باقی میں سے 4 کر ہے نا۔ دنیا دے پیپر پہلا سوال لازمی ہوندہ ہے، قبر چ آخری سوال لازمی او دا سوال دا جواب لازمی ہے، اور لازمی سوال آ گیا تے آکھیا ما کنت تقول فی حق حاضر رجل۔ جڑا سامنے حاضر اس میں اشارہ قریب واسطے ہوندہ ہے، آکھیا حاضر رجل، جڑا اے محبوب کھلوتا ہے، انہوں کی کہندہ سے جی آکھے میں اپنے ورگے کہندہ سے، استغفر اللہ، تے پھر تو انہوں پتہ کی ہونا ہے۔ تے جی آکھے مر کے پہنچا ہوں یہاں اسے دل و ربا کے واسطے، دیدار تے ہونا پر مر کے ہونا تے اللہ حضرت فرماندے نے سونے جے مر کے تیرا دیدار ہونا ہے تے ماں زاگ دے نانا والے میں موت بھی کڈی سونی لگ دی، مر کے تیرا دیدار ہونا ہے۔ ماہی دا دیدار بھی مرن تو بعد رکھیا گیا کہ تھے جان دے میں گا تے یار دا دیدار ہے، ایڈا سوکھا نہیں ہے۔ میری ملت دے نوجوانوں جدو تیسرا سوال ہونا ما کنت تقول فی حق حاضر، اچھا اتھے بعض بیلی یہ بھی کہندے نے نبی قبر چ نہیں آؤندے، نبی دی تصویر وکھائی جاندی ہے، بعض کہندے نہیں نبی تے نہیں نہ آ سکدے، او کتھے مدینہ تے کتھے پاکستان دے انہیں منع مٹی دے نیچے مردہ لیٹے، تو حضور کے میں آ سکدے۔ بعض لوگ سوال کر دینے کہ نبی تے نہیں نہ آ سکدے جی۔ اچھا پھر یہ بھی کہندے نے کہ ایک نبی کیڑی کیڑی قبر چ جاوے، ہر ویلے اتنی قبراں بندیاں، 1 سیکنڈ چ اتنی قبراں، تے نبی کیڑی کیڑی قبر چ جاندے ہون گے۔ اچھا وہ جڑے سوال پہ پوچھ دینے سوال، وہ 2 فرشتے کی نام ہے انہوں دا؟ کرام کا نکیر ہیں۔ اچھا وہ جڑے نکیر ہیں منکر نکیر جنہوں نے کہندے ہو، وہ بھی تو 2 ہی نے، وہ ہر قبر چ جا سکتے نے تے کملی والا نہیں ہر قبر جا سکتے۔ یہ تو سبحان اللہ کہنی سے جدا عقیدہ مضبوط ہو رہا بولے سبحان اللہ۔ بھائی جڑے سوال بھی کرتے ہیں وہ بھی تو 2 ہی نے نا، ہر قبر چ وہی جاتے ہیں، وہ ہر قبر چ جا سکتے ہیں تے مدینے والا نہیں آ سکتا۔ تے جے کوئی آکھے ایڈی دوروں کیویں آندن، اچھا یہ تو تسا سنیا ہوئے گا جڑا ٹھیک سوالاں دے جواب دے او دے دائیں طرف تو جنت دی کھڑکی کھول دیتی جاندی ہے، تے جے نہ ٹھیک دے سکے تے معاذ اللہ پھر کھبے دائیں بائیں طرف تو ایک دوزخ دی کھڑکی کھول دیتی جاندی ہے۔ علماء فرماتے ہیں کہ جنت 7 آسمان تو اوپر ہے، عند سدرۃ المنتہا عندہا جنت المأوا، 7 آسمان تو اوپر سدرہ ہے تے سدرہ دے قریب ہی جنت ہے، ٹھیک ہے جی، تقریباً 3500 سال دا نوری سفر بندا ہے، ایڈی دور جنت ہے تے دوزخ بعض روایات دے مطابق 7 زمینہ تو نیچے میں۔ میں نے سچی دس جڑا رب قبر وچ جنت دی کھڑکی کھول سکدا ہے تے دوزخ وچ قبر دی کھڑکی کھول سکدا ہے، تے جڑا رب ایڈی دور دی جنت قبر چ لیا سکدا ہے، او مدینے کملی والا نہیں جنت قبر چ لیا سکدا۔ کہندے ایڈی دور کیویں آ سکدے؟ جنت آ سکدی ہے تے سونا جنت دا مالک نہیں آ سکدا۔ اچھا فرشتے پوچھتے ہیں اے جڑا محبوبے دے بارے کی کہندا سی؟ جی انہیں آکھیا نا ہاں لا ادری معاذ اللہ میں نہیں جاندا، ہائے میں نہیں جاندا، تے دوزخ دی کھڑکی کھل گئی، تے جی انہیں آکھیا نا ہو رسول اللہ، یہ میرے آقا مولا نے مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے، تے جنت دی کھڑکی کھل گئی۔ پتہ لگ گیا 3 سوال سا، نہ پہلے دے جواب تے جان چھوٹی، نہ دوسرے تے چھوٹی، تیسرے دا جواب دیتا تے آکھیا نا میں کملی والے دا غلام تے نال ہی جنت دی کھڑکی کھل گئی۔ نوجوانے جی قیامت دا منظر آوے گا،
اللہ نے مینوں تانوں پوچھنا کون ہو اسا کہنا یا اللہ تیرے محمد عربی دے غلام اسی کملی والے دے غلام اللہ نے فرمانا جڑے میرے یار دے غلاموں جنت چ لگے جاؤ آج میں محفل جی ٹولیاں بنا کے آئے ہاں انجی اسا جنت والی ٹولیاں بنا کے جانا ہے پتہ لگیا جانو تو چھٹنی ہے کہ تو کہنا محمد غلام او کیسا منظر ہی ہوئے گا جدو سیدہ آمینہ معاشر دے میدان چون گیا اللہ نے پوچھنا کون ہے سیدہ آمینہ نے کہنا معاشر دے مالکہ اسار جی دے غلام نے میں او دی ماں سارے جی دے غلام جنہوں سمجھ آئیے ان بولے سبحان اللہ اسی آنکھیں غلام آتے قبر چ بھی جان چھوٹ جائے تے حشر چ بھی چھوٹ جائے تے جیڑی آنکھیں میں محمد دی ماں اللہ پھر ہورے ہورا نے کیسا استقبال کرنا سید آمینہ دا جنت ہے جدو سید آمینہ فرمانا ہٹ جو میں محمد دی ماں آئی ہاں میں محمد دی ماں آئی ہاں مرتضی بٹی تھا میں نے جب پڑھیا کرنا تیبہ جئی چھاں کوئی نہیں واہ واہ تے تُسی سبحان اللہ گھر جا کے بولے آجے تھوڑا ہو رولا بولو نظر ہی نہ لگ جائے اوچا بولو موتی علی سرکار سبحان اللہ جیڑا بیلی ہاتھ نہیں چکتا نال دا بیلی سہارا بھی کراؤ نا تو دا ہاتھ چکے نو جگا کے بولو سبحان اللہ میں جے ترجمہ کرنا تیبہ جئی چھاں کوئی نہیں تیبہ جئی چھاں کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں ہن جنوں جنوں نبی دی امین ال پیارے ہاتھ چکے آکھے میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں سلامت رہو قبلہ سلامت رہو سبحان اللہ واہ سید آمینہ تیرے نصیبے تے سلام ہے سبحان اللہ گرامی قدر حضرات و تقلبک فی الساجدین اللہ نے اپنے محبوب نو بھیجے ہی انہاں لوگاں وچ جڑے اپنے محبوب رب نو سجدے کر دے رہے ہیں او ساجدین سن سید آمینہ دا بچپن تے مدینہ دی بستی سبحان اللہ سبحان اللہ مدینہ طیبہ ایک عورت آندھی ہے جدے نام ہے سودہ بنت زہرہ نجومی عورت ہے کہنا عورت ہے بہت بڑی عالمہ لوگاں دے ہاتھ دیا لکیرہ میں کے تقدیرہ دست دے دی اس عورت متعلق کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تھی دا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن باپ نے وکھیا ہی نہ اپنے غلام نو آکھیا اے منحوس بچی نو دفن کر کے او غلام کے اندر جدو دفن کرنے واسطے میں قبر بنائی نا تے دفن کرنے لگا تے ہاتھ پہ گئے بھی تو آواز آئی نہ ماری اس غلام نے دائیں بائیں دیکھا کوئی نظری نہ آیا تے اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا تے پھر آواز آئی نہ ماری عمیر صاحبوں نے دائیں بائیں پھر ویکھیا تے پھر خیال آیا کوئی بندہ پرندہ نظری نہ آیا وہم سمجھ کے دوبارہ تیسری مرتبہ دفن کرنے لگا آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے اس غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے او غلام اس بچی نو گھر لے گیا تے انہوں پال کے جوان کیتا ایک جوان ہو کے سودہ بنت زہرہ سیرت حلبیہ چاندے کہ بہت بڑی عالمہ فاضلہ کہنا بنے ادھار کر کے جانا جو میں جو سنا رہے ہیں آج گزارا کر لو میں نے فرماشاں اینیاں کو آ چکی ہیں کہ ایک تقریر ہو جانی ہے تے میں چونکہ 1 بجے بلوال پہنچنا ہے 12:15 ہو گئے تے جی سبحان اللہ سبحان اللہ اللہ
زندہ باد زندہ باد سارے بولو بھائی ایک باری پھر جی زندہ باد زندہ باد اس غلام نے اس بچی نو پالیا بچی بڑی ہو کے کاہنہ عالمہ فاضلہ بہت بڑی نجومی عورت بنی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی کدے کدے مدینہ شریف آندی ہے کہ لوگ رولا پا دیندے اعلان ہو جاندے سودا بنت زہرا آئیے آؤ اپنے اپنے بچیاں دے نصیب پوچھ لو لوگ بچیاں نو لے کے قطار وچ کھلو جاندے اے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی سیرت نگار فرما دے کہ دن سیدہ آمینہ پچ پچ ویاں کھیل دیاں نے اچانک آواز آئی سودا بنت زہرا آئی ہے لوگ اپنے بچے لے کے قطاراں چ کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی جڑے ویلے سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں اے بچی کون ہے لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ کہن لگی ہادہ النذیر او تلد النذیر کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی سیدہ آمینہ نو بچپن چی ویکھ کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی ادھر میرے نبی دے ابو جی جوان ہو گئے تھے ادھر سیدہ آمینہ جوان ہو گئی نبی پاک دے دادا جان فرما دینے کہ ایک رات میں طواف کعبہ کر کے حتیم کعبہ چی لیٹ گیا ادھی رات دا بیلت ایک سونا جب بابا خوابے چاہ کے کہنے لگا اٹھ صبح اپنے پتر عبداللہ نو نال لائے تے مدینے آجا اٹھے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہو گئی ہے اپنے پتر داتے آمینہ دا رشتہ کر کے آپ فرما دینے میں پوچھا بابا جی تسی کون ہو فرمایا میں 70,000 نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ علیہ السلام ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ فرماتے ہیں صبح اک کھلی نہ پتر عبداللہ نو نال لیا مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے ٹورے ٹورے مدینہ شریف آگئے مدینہ آ کے پوچھا اے وہب بن عبد مناف کون ہے نبی پاک دے دادا جان دی جڑی امی سی نا حضرت سلمہ رضی اللہ تعالی عنہ مدینے جڑا بنو نجار محلہ سی نا حضرت ابو ایوب انصاری دا ای حضرت سلمہ دا پیکیاں دا محلہ سی یعنی نبی پاک دے ابو جی دے نان کے بھی مدینے حضور دے نان کے بھی مدینے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے حضرت عبد المطلب نبی پاک دے دادا جی بچپن چ یتیم ہوئے تے ماں نان کے لے گئے حضور دے دادا جی بچپن چ اپنے نان کے پلے تے سارا مدینہ اپدا واقف سی لوگاں نے پوچھا آپ نے پوچھا نا وہب بن عبد مناف کون ہے تے لوگاں آکھیا تواڈے بچپن دے یار وہیب دا چھوٹا بھائی او دا نام وہب ہے تے وہب حضور دے نانا جی دا نام ایک ٹورے ٹورے وہب بن عبد مناف دے گھر دروازہ کھڑکا ہے حضور دے نانا جی باہر آئے انہاں ویکھیا اے عرب دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے یار کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین کعبے دے متولی عرب دے سردار حضور دے نانا جی ویکھ کے حیران رہ گئے کہ میرے گھر عرب دے سردار آئے نے مکے دے سردار آئے نے قریشیاں دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے بڑی آؤ بھگت کی تھی خدمت تواضع کی تھی ادھی رات ویلے جدو مکی تے مدنی کٹھے بیٹھے نا تے حضور دے نانا جی ہاتھ جوڑ کے عرض کر دینے حضور آتے گئے ہو پر کدھر آئے ہو حکم ہوئے نبی کریم دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر باؤ تے تیری بیٹی دا رشتہ لینا آیا حضور دے نانا جی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی لج پالا آمینہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی نبی کریم دے دادا جان فرما لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے لوگ نوجوان دا کردار پوچھ دینے او دا کاروبار پوچھ دینے برادری پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی دینا ہے عرض کی تھی لج پالا کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تانوں ملیا 8 دیہاڑے گزرے مینوں بھی ملیا سبحان اللہ او مینوں بھی ملیا سبحان اللہ کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے سبحان اللہ جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے رشتہ کرایا سبحان اللہ سبحان وہ کیسی خوش بخت شادی ہوگی اللہ
اور جیڑی برات دا دولہ عبداللہ تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی آئے ہو اللہ اللہ سبحان اللہ اس صحیح وقت رشتہ طے ہویا تے او صحیح وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا 3 دن مکی مدینے رہے تھے 3 دن دے بعد جدو مدینے تے ٹر کے مکے آئے تھے سیدہ آمنہ دلہن بن کے مکے آ گئی آپ فرما دیا میں جتھو آئی ساں او بھی سرداران دا گھر تے جتھے آئیاں او ایڈا معزز گھرانہ جنہ دی گلی چلو گردن تے نگاہ جھکا کے گزر دے عبداللہ نو ویکھیا تے فرما دیا میں ویکھیا ایڈا خوش نصیب ایڈا خوش بخت ایڈی پیشانی روشن ایڈا سونا ایک او یوسف سونا سی او مصر دا سی اے بھی سونا اے حجاز مقدس دا یوسف ہے او اپنے ابے دا لاڈلا اے اپنے ابے دا لاڈلا اے حجاز مقدس دا یوسف حضرت سیدنا عبداللہ کدی آیا تے انشاءاللہ تو انہوں حضور دے ابا جی دیا شانہ سنا مانگے انشاءاللہ حضرت عبداللہ فرماندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا کسے پوچھا اونج تے اونج کی میں سونے فرمایا ایک ہاشمیہ اونج سونا ایک متھج محمد دا نور چمک دا اونج سونا حضرت عبداللہ فرماندے نے مجدو آمنہ نو ویکھیا تے میں نو خیال آیا عفت طہارت پاکیزگی دی تاجدار آمنہ رب نے میرے حصے چ رکھی سی نوجوانوں نکاح ہو گیا شادی ہو گئی خوشیاں دے دن تے راتا پر کاتب تقدیر نو کچھ ہوری منظور سی نکاح نو 3 مہینے گزرے حضور دے دادا جی نے کدن حضرت عبداللہ نے بٹھا کے فرمایا بیٹا ہون تو شادی شدہ بھی ہے جوان بھی ہے 10 پترہ جو چھوٹا ہے تو میرا لاڈلا ہے پر میرا دل کردہ ہون شادی شدہ تو کاروبار کرو سر جھکا کے عرض کی سر تسلیم خم جو مزاج یار میں آئے عرض کی بابا حاضر حکم کرو فرمایا بیٹا تجارت دا قافلہ ملک شام جا رہے ہے میرا دل کردہ اس سال قافلہ تسی لے کے جاؤ عرض کی بابا میں حاضر ہوں قافلہ ٹریا سید آمنہ نو خبر ملی تو رون لگ پئیاں حضرت عبداللہ نے فرمایا 1 مہینے جاندیاں لگ دے 1 آؤندیاں لگ دے 1 مہینہ میں ملک شام ٹھہراں گا 3 مہینے بعد حضرت عبداللہ ٹرے نا تو سید آمنہ روندیاں ودا کیتا قافلہ مکے تو ٹریا تے ملک شام ول جا رہا رستے چ مدینہ شریف آیا حضرت عبداللہ نو خیال آیا کہ شادی تو بعد میں 1 مرتبہ بھی سسرال آیا تے اتھے میرے نان کے بینے سسرال بینے میں تھوڑے دن رک جاواں قافلہ چلا گیا تے حضرت عبداللہ تھوڑے دن رک گئے آج میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی پوری دنیا دے اندر اس طرح مدینہ طیبہ چ انہاں دناں وچ بخار دی وبا پھیلی سی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ مدینے رک گئے تے آپ نو بخار ہو گیا اتنا شدید بخار ہو گیا کہ بخار دی حالت 25 سال دی جوانی حضرت عبداللہ فوت ہو گئے نان کے تو سسرال والے غم منا کے تے مدینے قبر بنا دیتے تے مکے پیغام بھیج دیتا جدو مکے چ پیغام پہنچیا تے مکے چ کوہرام مچ گئے حجاز مقدس دا یوسف ٹر گیا اللہ نے قرآن مجید وچ فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ یوسف گئے نا تے یعقوب رو رو کے اکھیں نہ بینیاں کر لیں اور جدو عبداللہ دی جدائی دی خبر آئی ہوئے گی نبی پاک دے دادا جی کیمیں روئے ہو کیمیں روئے نبی پاک دے دادا جان ہن سارے نو اے خبر جدو ملی نہ تے روتے رہے پر خیال ہے آوے آمینہ نو کون دسے گا آمینہ نو خبر کون دے بے حضور دے دادا جی رون دے گھر آئے آکے سید آمینہ دے سر تے ہاتھ رکھے تے سر تے ہاتھ رکھے فرما دے آمینہ بیٹی صبر کری عرض کر دیا بابا کھادا صبر کرا فرمایا بیٹی جدیاں اڈیکاں کرنی ہونے ہونا کوئی بیٹی ساڈا عبداللہ ٹر گیا سیدہ آمنہ کا شٹھاؤں کے زمین تے گر گئی دنیا دل دی لٹی گئی نوجوانوں دن بھی روندیاں رات بھی روندیاں نہیں آوازہ مار کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں سیدہ آمنہ تے دل دی دنیا ہی اجڑ گئی میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آبے گنڈ دیتی جدی آراؤں سیدہ آمنہ دن
روندیاں رات بھی روندیاں نوجوانوں رجب دے مہینے دی جمعے دی رات آئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا بابا کہن لگا بیٹی آمینہ رویا نہ کر عرض کر دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا آئی بابا کہن لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا آیا کہن لگی آوے بابا جتے سر دا سائیں ٹر جائے انہوں کہا دیا مبارکہ بیا دینا ہے بابا کہن لگا بیٹی رونا مبارک دینا آیا محمد امام بنن والی ہیں سیدہ آمینہ فرما دیا نے میں پوچھا تھی کونو فرمایا بیٹی دنیا میں نو آدم آخری ہے فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ گیا اپنے بیڑے تے پھر نہیں آؤ فرما دیا جڑے پتھر تے قدم رکھ نہیں آؤ وہ پتھر بگل کے موم بن جاندہ فرما دیا اور آج پتھرانو کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہن لگایا مینا حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے سونا یا لین دے بڑیاں بڑیاں پگل جانا سونا یا لین دے بڑیاں بڑیاں پگل جانا اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا غوث مرحبا سبحان اللہ فرما دیا پتھر پگل رہے آپ فرما دیا میں کسی پہاڑ کو گزرنی ہے تو دے جو آوازاں دی السلام علیکم یا ام رسول اللہ رسول اللہ دی امی تن سلام ہو رہے آپ فرما دیا میں ایک دن کعبے دا طواف کرنے جا رہی تھے رستے چھے جانور آ رہے میرے والے کوئی جانور ادھر ٹور پہ آتے کوئی ادھر ٹور پہ انہیں درمیان جو رستہ بنا دیتا تے جیڑا جانور نہ ہٹے دوسرے جانور انہوں دھکا مار کے کہنے ہٹ جاؤ تے انہوں نہیں پتا محمد دی ماں پہ آنی یار اس امتین آلو تے جانور چنگاو جڑا کلمہ پڑھ کے نبی دی ماں دا عدب نہ کرے ادھنا تے جانور ہی چنگاو جڑا محمد دی ماں دا عدب تے کردہ ہے جڑا کملی والے دی ماں دا عدب کرے سید آمینہ فرما دیا بس پھر وہ رات آئی جس رات دے سویرے تے رب سلام کردہ ہے 12 ربیع الاول دی رات تے سوموار دا دہاڑا رات پہ جاوے تے دن پہ جاوے اللہ چاندہ تے اپنے محبوب نو رات دے اندھیرے چ بھیج لیندہ چاندہ تے دن دے اجالے چ بھیج لیندہ پر فرما سونے تینو اودو نہ بھیجا جدو دن بھی ہوئے تے رات بھی ہوئے تو اس ویلے آمیں جدو دو ویلے اندہ ملاپ ہوئے رات بھی ملاد والی ہو جائے دن بھی ملاد والا ہو جائے راتی سننی ملاد دا جلسہ کرن تے سویرے اٹھ کے ملاد دا جلوس نکال لینا رات دن دو میں ملاد والے ساڑیاں مائیاں بڑیریاں پنڈاں دیا پتہ کی کہندیا وے مڈیا اٹھ وے نور پیر دا ویلا ہو گیا وہ جو کہندے نے نور پیر دا ویلا جدو دا سونا اس ویلے آیا نا ویلا ہی نور پیر دا ہو گیا وہ ویلا ہی نور پیر دا جدو دا سونا اس ویلے آیا ویلے نو نور والا بنا دیتا سید آمینہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا میں نو انج لگا جو میں حضور دے آمن دا ویلا ہو گیا دیوار کعبہ شکستہ ہوگی تے حضور دے دادا جی پترہ نو نالے کے دیوار کعبہ بنا رہے سید آمینہ فرما دی ادھر میں گھر وچ بیٹھیاں تے میں انج لگا پتر دے آن دا ویلا ہو گیا میں رون لگ پئی تے رو کے عرض کر دیا یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے تے خدمت لی کوئی تے آئی جاندہ ہے تے میری خدمت لی کوئی بھی نہیں بچے جنم دا ویلا ہے آپ فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چلیں بے قدیاں یا عورتہ میرے کمرے چھے آ گئی میں پوچھنیاں نہیں کون ساریت وڈیری کہن لگیا میں نہ روئینا میں آدم دی بی بی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ماں تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ماں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں میں پوچھنیاں انہیں کی در آئیاں ہوں کہن لگیاں مقدرہ دے ناد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئیاں اس ماں دی عظمت نو بکی بیان کراؤں جی دی خدمت لی نبیاں دیا ماں آ جان اچھا بولے آجو سبحان اللہ جی دی خدمت واسطے حضرت بی بی سارا آ جان 70,000 نبیاں دی دادی حضرت اسحاق دی ماں ابراہیم خلیل اللہ دی بی بی تے آدم علیہ السلام دی بی بی اما حوا سارے نبیاں دی ماں اور فرعون دی بی بی آسیہ جنہیں حضرت موسیٰ ورگے نبی نو پالے
عیسیٰ دی ماں مریم آ جائے اس ماں دے وقتاں تو صدقے جائیے جدی خدمت لی نبیاں دیا ماں آجن آپ فرما دیا پھر چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور اتنے سبحان اللہ کیا جائے فرما دیا پھر میں نور نو جنم دیتا جنہیں بھیجا وہ کہندہ قد جاءکم من اللہ نور جنہیں جنم دیتا وہ کہندی خارج منی نور جڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری پتہ لگیا موقع دے سارے گواہ کہندے نے نور موقع دے سارے گواہ کہندے نے نور میں نو قسم رب محمد دی جڑا نبی نو نور نہ مانے دے چہرے تے کدے نور نہیں جے آ سکدا نور نہیں آ سکدو دے چہرے تے جڑا نبی نو نور نہ مانے ہن سید آمنہ فرما دیا سونا آیا تے منظر پتہ کی بنیا اچھا پڑھیے رل کے بھائی نبی دا ملاد ہن سارے میں ساری تقریر چ تواڈے کول اج نہیں پڑھایا ورنہ دی تقریر میں کرنا دی میں سارے کول کروانا اج میں ساری آپ کر چھوڑیے ان میں جب پڑھ لگا دور دنیا تو اندھیرا ہو گیا بھائی دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا جدے جدے اندر سویرا ہاتھ چکے میرے نال بھائی سارے ہاتھ کھڑے کر کے لہرا کے سارے نبی دے میلادی بن جاؤ آ گیا سونا سویرا ایک منٹ بھائی میں دیکھ رہے سارے ہاتھ کھڑے نہیں کیتے آخری شیر آخری گل کرن لگا ایک باری میرے کہنتے اک بند کر کے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تو میں نے سچی دو سے سرگو دے والیو آجڑا تو آڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کی دا ہے سبحان اللہ اچھا جدے جدے اندر سویرا نہ بھائی سٹیج والے تسی بھی سارے ہاتھ کھڑے کرو دونوں ایس طرح کر کے نہ نبی دے میلادی بن جاؤ ان سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا یا اللہ جڑا اچھا بولے آج کملی والے خواب سے اور صبح جتر جاوے اے پڑھدا جاوے آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا جبریل تین جھنڈے لے کے آئے ایک مشرق ایک مغرب ایک کعبے تے لا کے کہندے نے آ گیا سونا سویرا ہن میں تہاڈی آواز سنی اونچا بولیا جے نہ بھئی انج نہیں گلا خراب کرو آج اونچا بول کے آکھو آ گیا سونا سویرا بھائی جوید بٹی صاحب جے کو پوچھے راتی کے نیاں لیٹا کیوں لگائیاں اتنے لوگ کیوں بلائے اتنا لنگر کیوں پرکایا اتنے علماء کیوں بلائے کوئی جواب نہیں دینا بس کہنا ہے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا سویرا سیدہ آمینہ فرما دیا نے بیٹھی ماما کے جاؤ مینوں ملک شام دے محل ندری آ رہے آ گیا سونا سویرا بھئی ہاتھ کھڑے کر کے لہرا کے جھنڈے بنا کے آ گیا سونا سویرا مشرق دے جانور مغرب دے جانوران مغرب دے جانور مشرق دے جانوران کہندے نے مبارک ہوے آ گیا سونا سویرا حضرت اما عائشہ فرما دیا کہ دن میں پہ کپڑے سینی آؤ فرما دیا دیوا بجھ گیا میری سوئی ڈیکے گواچ گئی میں اندھیرے جو سوئی پہ ڈھونڈنی آؤ تے آ گیا سونا سویرا بھئی آ گیا سونا سویرا ہو